تیرے کردار پر انگلیاں جب اٹھیں سورہ نور کی آیتیں آ گئیں، تیری پاکیزگی کا گواہ ہے خدا حضرت عائشہ، حضرت عائشہ، بار والے بھی بولو، حضرت عائشہ، حضرت عائشہ، حضرت عائشہ، حضرت یوسف علیہ السلام تے تہمت لگی تے گواہی بچہ دے گا، عیسیٰ علیہ السلام دی ماں تے تہمت لگی تے بیٹا گواہی دے گا۔ میں قربان کیوں نہ ہو جاواں اپنی امی عائشہ دی عظمتوں، عائشہ دی رفعتوں، عائشہ دی بلندی تو، عائشہ دے کردار تو، عائشہ دے پیار تو، عائشہ دی طہارت تو، عائشہ دی نفاست تو، عائشہ دی سخاوت تو، میں قربان کیوں نہ ہو جاواں جندے تے تہمت لگی تے بچہ گواہی نہیں دے گا، بیٹا گواہی نہیں دے گا، بلکہ کون دے گا؟ فرمایا عرشاں والا خدا آپ گواہی دے گا۔ مستلق ایک ایسا غزوہ ہے جس دے اندر واقعہ افک پیش آیا، سورہ نور دی آیات اسے حوالے نال نے۔ نبی پاک علیہ السلام دی عادت مبارکہ سی کہ جدوں سفر تے جاندے تے اپنی ازواج دے درمیان قرآن اندازی کردے، جندہ قرآن نکل آندا وہ نبی دی ہم سفر بن جاندی۔ غزوہ بنی مستلق دے اندر حضرت عائشہ دے نام دا قرآن نکل آیا تے حضرت عائشہ نبی پاک دے نال غزوے تے چلیاں گئیاں، جنگ تو واپس آ رہی ہیں تے مدینے دے قریب نہ رات ٹھہرن واسطے، رات گزارن واسطے قافلے نے پڑاؤ کیتا۔ حضرت عائشہ کیونکہ پالکی دے اندر سن، ایک گہوارہ بنے آیا سی، اونٹ تے اتے رکھیا جاندہ سی، اون دے اندر ماں جی بہ جاندیاں سن کیونکہ پردے دی آیات نازل ہو چکیاں سن۔ تے مدینے تو تھوڑی دور رات گزارن واسطے جو قافلہ ٹھہریا تے ماں جی انہوں نے آرام کیتا۔ صبح جدو ہون دے قریب ہوئی تے اعلان ہو گیا قافلے والو تیاری کر لو تے اپا مدینے جانا ہے۔ تے ماں جی کہندیاں نے کہ میں نو رفع حاجت واسطے میں تھوڑا جا جنگل دے اندر پردے دے اندر چلی گئی، لیکن میں رفع حاجت تو فارغ ہوئی تو میں جدو قریب آن لگی تو میں اپنے سینے تے ہاتھ ماریا تو میرے گلے چ ایک ہار سی جڑا میں اپنی سہیلی کو منگ کے لے کے آئی سا، وہ ہار میرے کول موجود نہیں۔ میں بڑی پریشان ہوئی، وہ ہار تلاش کرتی رہی اتنی دیر نو، وہ جڑی پالکی سی کیونکہ ماں جی عمر چھوٹی سی، وزن بھی بہت کم سی، تو چکن والے خیال نہ کیتا کہ ماں جی آ گئیاں نے، انہوں نے وہ پالکی چکی تے اونٹ دے اتنے رکھ دیتی تے قافلہ ٹر پیا۔ اتنی دیر نو امی عائشہ صدیقہ نو ہار بھی مل گیا تے جدوں وہ قافلے والی جگہ تے آئیاں ویکھا قافلہ تے چلا گیا ہے تے ماں جی اتنے بیٹھ گئیاں، اللہ دی تسبیح و تحلیل کرن لگ پئیاں۔ تے قافلے دے پیچھے 2-4 نوجواناں دی ڈیوٹی ہوندی سی کہ او جتوں قافلہ گزر جاندہ سی وہ پیچھے پیچھے آندے سی تاکہ قافلے دیاں ڈگیاں ٹٹھیاں چیزاں اٹھا کے تے قافلے دے نال مل جان۔ حضرت صفوان بن معطل سلمی یہ نوجوان سن تے اونٹنی تے اے پچھوں آئے تے ماں جی نے پردہ کیتا ہے تے بیٹھیاں ہوئیاں نے تسبیح و تحلیل۔ ایک روایت دے اندر آندا ہے کہ آپ نو نیند آ گئی، غنودگی چھا گئی۔ صفوان بن معطل نے دوروں ویکھیا تے سیان لیا کہ اے ماں جی عائشہ نے، انہوں نے بلند آواز نال انا للہ و انا الیہ راجعون پڑھیا۔ ماں جی کہندیاں نے کہ میں اکھ کھل گئی، میں سمجھ گئی۔ اس تو علاوہ صفوان بن معطل نے میرے نال کوئی گل نہیں کی تھی۔ انہوں نے اپنے اونٹ دی اگلے پیراں تے پیر رکھیا تاکہ اونٹ بیٹھ جائے۔ اونٹ بیٹھ گیا، میں اس اونٹ تے سوار ہو گئی۔ صفوان بن معطل میں نو لے کے تے مدینے دی طرف چلے گئے۔ اگلے دن دوپہر دے وقت اسی قافلے نو جا ملے، اے واقعہ۔ لیکن اس غزوے دے اندر جڑا کہ بغیر لڑائی تو غزوہ صحابہ نو اللہ پاک نے فتح دیتی سی، بہت سارا مال غنیمت ہاتھ آیا سی تے منافقین بڑی تعداد نال سن۔ انہاں دے ہاتھ گل لگ گئی کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حرم تے بیوی نو ذلیل کریے۔ عبداللہ بن ابی نے گل بنانی شروع کر دیتی، جوان بیوی تے جوان صفوان بن معطل انہاں نے رات کتے گزاری ہے، تو مطلانی شروع کر دیتی۔ ماں جی نو اس گل دا خبر نہیں، مدینے پہنچ گئیاں۔ ماں جی سفر دی وجہ تو بیمار ہو گئیاں، گھر دے اندر
تے نبی پاک علیہ الصلوۃ والسلام تے وحی دا نزول بھی مہینے لئی بند ہو گیا تے منافقین نے مدینے شور پا دیتا کہ معاذ اللہ تعالی نبی پاک دی ایک گھر والی ایسی ویسی. ماں جی کہندی نے میں بیماری دی حالت دے اندر ایک دن مستح ایک بزرگ عورت ان دے نال شاموں بعد پرانے بندے جانتے ہون گے جدو گھر باتھ روم وغیرہ نہیں سن ہوندے تے شام نو بیبیاں رفع حاجت واسطے باہر نکل دیاں سن. آپ فرماندیاں میں گئی نال جدو واپسی تے آ رہی ہیں تے مستح کیونکہ انہوں دا بیٹا بھی شامل سی انہاں لوگاں دے وچ منافقین نے انہاں پروپیگنڈا کیتا کہ بعض مومن جڑے سن صحابہ سچے حضور دے غلام وہ بھی اس دا شکار ہو گئے انہاں بھی گلاں بنانیاں شروع کر دتیاں. تو مستح نو میرے نال چلدیاں ٹھڈا لگا تے وہ ڈگی تے ڈگ کے کہن لگی کہ مستح ہلاک ہوئے. تے امی عائشہ کہندیاں نے میں کیا مستح نو بھی تیرا بیٹا ہے اور غزوہ بدر چ بھی شریک ہویا ہے تے مومن ہے تے وہ ہلاک کیوں ہوئے؟ تے مستح کہندیاں نے عائشہ تینوں نہیں پتہ مدینے دے اندر لوگاں دے زباناں دے اوتے تیری برائی دا قصہ ہے اور ان دے اندر مستح بھی شامل ہے. اے گل ہوئی ہے. میرے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی زوجہ حضرت بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کہندیاں نے جدوں میں گل سنی بیمار تے میں پہلے ہی سا میری آنکھاں چوں آنسو جاری ہو گئے میرے تے اتے تے مدینے دی او زمین بھی تنگ ہو گئی. میں حضور دے گھر آئی لیکن حضور محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم بھی میرے نال گل نہیں کر رہے کیونکہ انتظار کر رہے نے وحیدہ. میرے محبوب علیہ السلام کر آئے تے آ کے پوچھیا او میری عیش میری غمیرہ تیرا کی حال ہے؟ عرض کیتا حضور میں تے گل سنیے میرا تے کلیجہ پھٹی جا رہا ہے مینوں اجازت دے دیو نا تے میں اپنے ماں باپ دے گھر چلی جاواں. حضور نے فرمایا اجازت عائشہ تم اپنے ماں باپ دے گھر چلی جا. آپ فرماندیاں نے میں بوجھل قدماں دے نال اپنے والدین ابو بکر دے گھر آ گئیاں. آپ دی والدہ رومان نو آ کے میں ساری داستان عرض کر دیتی ہے. آپ دی والدہ کہندیاں نے کوئی بات نہیں تو بھی انجی کہہ جویں یعقوب علیہ السلام نے اپنے پتر دے گم ہون تے کیا سی فصبر الجمیل واللہ المستعان علی ما تصفون. اے عائشہ اگر تیرے اندر برائی ہے تے تو معافیاں منگ لے نہیں برائی تے پھر اللہ نو پکار اسی اپنا مقدمہ اللہ دی عدالت وچ رکھ دیاں گے. سیدہ کہندیاں نے میں اپنی مثل تیار کر کے اللہ دے حضور پیش کر دیتی کنوں کیتی کہن لگیا امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء. میں اپنی مثلیں پیش کرتی ادھروں میرے محبوب علیہ السلام بھی بڑے پریشان ہو گئے. عزت دار لوگ بیٹھے ہو اگر کسی دی بیٹی بیوی ماں پہن دے تے اس طرح الزام لگ جائے خدا دی قسم رات دیاں نیندراں اٹھ جاندیاں نے سکون برباد ہو جاندے نے. میرے محبوب علیہ السلام صحابہ نو بلا کے کہندے نے او میرے غلاموں مینوں دسو عائشہ دے بارے تہاڈا کی خیال ہے میری بیوی عائشہ دے متعلق تسی کی کہندے ہو؟ حضرت ابو بکر صدیق تے خاموش نے کہن لگے سونیا معاملہ کسے ہور دا ہوندا تے پھر میں بھی گفتگو کردا معاملہ میری بیٹی دا تے امام الانبیاء دا میں تے کوئی گل نہیں کراں گا. حضرت عمر فاروق اٹھ کے کھڑے ہوندے نے عرض کردے نے یا سیدی یا رسول اللہ. توجہ کرنا جڑی گل آپ نے کیتی ہے ایمان والے ذرا توجہ کرنا. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے میرے محبوب نو تسلی دیتی عرض کیتا یا رسول اللہ جیڑا خدا تواڈے جسم دے اتے گندی مکھی نہیں بہن دیندا ہائے ہائے جیڑا رب العالمین تواڈے جسم دے اتے گندی مکھی
اٹھی بیٹھنا بھی گوارا نہیں کردا، او ایسی ویسی عورت نو تواڈے بستر تے کیویں گوارا کر سکدا ہے؟ میرے محبوب خوش ہو گئے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی انج کردے نے، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ رب العالمین نے تواڈا سایہ نہیں بنایا تاکہ کسی گندی پلیت جگہ تے تواڈا سایہ بھی نہ پہ جائے۔ جیڑا رب تواڈا سایہ زمین تے پینا برداشت نہیں کردا، او ایسی ویسی عورت نو تواڈے بستر تے کیویں برداشت کرے گا؟ میرے محبوب دے صحابہ انج تسلیاں دے رہے نے، مگر میرے محبوب علیہ السلام کہندے نے میں بھی مطمئن ہاں، مگر مینوں بھی اللہ دی وحی دا انتظار ہے۔ کدی رب میری بیوی دی برات دا اعلان کر دے، کدی خواب دے اندر ہی مینوں بشارت سنا دے۔ ادھروں ایک مہینے تو بعد حضرت عائشہ کہندیاں نے میں دنے بھی رونیاں تے رات نو بھی رونیاں۔ اللہ ایک ایسا زمانہ آ گیا لوگ اپنے نبی تو بھی باز نہیں آندے۔ میرے محبوب علیہ السلام دی جدائی میں برداشت نہیں کر سکتی، میں رونیاں تے روئی جانیاں۔ میری ماں مینوں تسلیاں دین والی، میرے باپ مینوں تسلیاں دین والے، مگر کی کراں میرا تے چین ہی لٹ گیا ہے۔ میں تے ایک مہینہ ہو گیا ہے اپنے محبوب دا دیدار ہی نہیں کیتا۔ ایک مہینے تو بعد میرے محبوب علیہ السلام حضرت عائشہ دے گھر گئے، ابو بکر دے گھر جا کے فرمایا میری عائش کتھے، میری حمیرہ کتھے؟ حضرت عائشہ دی والدہ ام رومان کہندیاں حضور او ویکھو منجی دے نال منجی ہوئی ہوئی، او تے بیمار ہے، دنے بھی روندی ہے تے رات بھی روندی ہے۔ میرے محبوب علیہ السلام کول جا کے کہندے نے عائشہ میں تیرے بارے ایسیاں گلاں سنیاں نے، اگر تے تو پا کے تے پھر انشاءاللہ وہی آ جائے گی، اگر تیرے اندر کوئی برائی ہے فاستغفر اللہ وتوبی الیہ، پھر انج کر اللہ کولو معافیاں مانگ، اللہ دی بارگاہ دے اندر رو کے التجا تے کر۔ آپ کہندیاں نے اپنے والد نو ابو بکر نو ابا جی تسی جواب دیو نا، میں حضور دے کولو اے گل سن لئیے، ماں جی تسی جواب دیو نا، حضور نو تسلی تے دے دیو نا۔ ابو بکر رو کے کہندے نے بیٹی معاملہ کسے اور دا ہوندا تے میں ضرور گواہیاں دے دیندا، میں ضرور اس معاملے دے اندر پہ کے تیریاں صفائیاں دیندا، میں کی کراں معاملہ تے رب العالمین تے اون دے محبوب دا گیا ہے، ایتھے تے میں اونچی نیویں گل بھی نہیں کر سکدا۔ عائشہ روندیاں نے تے رو کے کہندیاں کوئی گل نہیں، میں بھی تے مثل اس رب العالمین دے بارگاہ دے اندر دائر کیتی ہوئی ہے، میں بھی تے عدالتاں والے خدا دے اگے اپنا مقدمہ رکھیا ہویا ہے، کوئی گل نہیں، کوئی میری نہیں سندا تے نہ سنے۔ امن یجیب المضطر اذا دعاہ اذا دعا فلیستجیبوا لی، میں دعاؤں دے نال کیتی ہے جڑا سنن والا ہے، جڑا میری پکار سنے گا۔ حضرت عائشہ رو رہیاں نے، آپ کہندیاں نے اچانک میں ویکھیا محبوب کریم علیہ السلام دے تے وحی دے آثار نمودار ہو گئے۔ سخت سردی دے اندر میرے محبوب دی پیشانی تے پسینے دے قطرے گر رہے نے، میں سمجھ گئی اللہ دی وحی آ گئی، لیکن میں مطمئن نہ کیونکہ میں برا نہیں کیتا۔ میرے والد تے میری والدہ ڈر گئے، اللہ دی وحی آ گئی، پتہ نہیں کی ہوئے گا۔ میرے محبوب علیہ السلام تے جدوں وحی دے آثار ختم ہوئے، میرے محبوب نے فرمایا عائشہ تینوں مبارک ہوئے، اللہ نے خالی وحی نہیں بلکہ قرآن دیاں 10 آیتاں تیری پاکیزگی تے بیان کر چھڑیاں ہیں۔ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، شان اہل بیت، شان اہل بیت، شان اہل بیت، زندہ باد، شان اہل بیت، زندہ باد۔ قرآن دی آیات میں پڑھن لگا، سورہ نور دا دوسرا رکوع، برکت واسطے ایک دو آیاتاں ترجمہ تسی گھر جا کے پڑھ لینا، وقت مختصر ہے۔ اللہ فرماتا ہے ان الذین جاءوا بالافک عصبۃ منکم لا تحسبوه شرا لکم بل هو خیر لکم لکل امرئ منہم ما
احتسب من الإثم والذي تولى كبره منهم له عذاب عظيم. فرمایا لولا إذ سمعتموه ظن المؤمنون والمؤمنات بأنفسهم خيرا وقالوا هذا إفك مبين. فرمایا تے کھلا بہتان آخر دے اندر لگی فرماندہ ہے سبحانکا ھذا بہتان نظیم. اے میرے محبوب رب بھی پاکے، رب ہر عیوب تو پاکے، تیری بیوی ہر برائی تو پاکے. تا کر کے میں کہنا تیرے کردار پر انگلیاں جب اٹھیں سورہ نور کی آیتیں آ گئیں. تیرے کردار پر انگلیاں جب اٹھیں سورہ نور کی آیتیں آ گئیں. تیری پاکیزگی کا گواہ ہے خدا حضرت عائشہ، حضرت عائشہ. بار والے بھی بولو حضرت عائشہ، حضرت عائشہ، حضرت عائشہ، حضرت یوسف علیہ السلام تے تہمت لگی تے گواہی بچہ دے گا. عیسیٰ علیہ السلام دی ماں تے تہمت لگی تے بیٹا گواہی دے گا. میں قربان کیوں نہ ہو جاواں اپنی امی عائشہ دی عظمتوں، عائشہ دی رفعتوں، عائشہ دی بلندی تو، عائشہ دے کردار تو، عائشہ دے پیار تو، عائشہ دی طہارت تو، عائشہ دی نفاست تو، عائشہ دی سخاوت تو. میں قربان کیوں نہ ہو جاواں جندے تے تہمت لگی تے بچہ گواہی نہیں دے گا، بیٹا گواہی نہیں دے گا، بلکہ کون دے گا؟ فرمایا عرشاں والا خدا آپ گواہی دے گا. تیری پاکیزگی کا گواہ ہے خدا حضرت عائشہ، حضرت